اللہ اکبر اللہ. حدیث صحیح البخاری 780 نمبر روایت ہے. صحیح البخاری 780 نمبر ہے. میرے نبی نے فرمایا اذا امن الامام فامنوا. جدو امام آمین آکھے تسی بھی آمین آکھو. سنیا جے صحیح البخاری دا حوالہ دے رہا میں. صحیح البخاری دا. اللہ دی مہربانی ساڈے اختلاف نہیں بھائی ختم ہوندے. انہاں سٹیجاں تو حق بیان ہوئے اللہ دی قسم اسی آپس دے اندر جڑ سکنے ہاں. میرے نبی نے کی فرمایا اذا امن الامام فامنوا. جدو امام آمین آکھے چسی بھی آمین آکھو. چسی بھی آمین آکھو. ومن وافق تأمین تأمین الملائکۃ غفر له ما تقدم من ذنبی. جدی آمین فرشتیاں دی آمین دے نال موافقت کر جاندی ہے ما قدمت غفر له ما تقدم من ذنبی. او دے زندگی دے گناہ اللہ رب العالمین معاف فرما دیندا جے. جڑا آمین آندا ہے آمین جڑا بندہ آندا ہے او دے زندگی دے گناہ اللہ رب العالمین معاف کر دیندے نے. تو ہوں اسی آنے آمین اچھی آواز نہ کہنی ہے نیویں آواز نہ کہنی ہے. یہی نہیں سارے اختلاف ختم ہوندے. وہ بیت اللہ دے اندر اللہ تانوں ساریاں دی توفیق جان دے. اللہ تانوں ساریاں نو بیت اللہ دے وچ لے جائے. دین آیا محمد رسول اللہ دے کول ہے. اتھوں دین لیا صحابہ اکرام نے. دین صحابہ اکرام نے بیت اللہ دے وچ پھیلایا. مسجد نبوی دے اندر امامت کران والے محمد رسول اللہ. ابو بکر امامت کران والے رضی اللہ تعالی. حضرت عمر امامت کران والے رضی اللہ تعالی. حضرت عثمان امامت کران والے رضی اللہ تعالی. میرے علی امامت کران والے رضی اللہ تعالی. مسجد نبوی دے اندر امامت کران والے جتھے مسجد نبوی دے اندر جڑا دین ہے اج وہی دین پاکستان دے وچ بھی ہونے چاہیے. اللہ اکبر. اللہ توجہ کر دے جانا. میرے پیغمبر نے فرمایا امام نو چاہیے آمین آکھے والا زوالین پڑھ کے آمین آکھے. میرے نبی نے حکم دیتا ہے امام نو تو جدو آمین امام آکھے تو چسی بھی آمین بلند آواز دے وچ آکھیا کرو. اے دی دوسری دلیل سن لو میرے نبی نے کیا کیا. میرے حضرت عطا بن ربا رحمہ اللہ تعالیٰ فرماندے نے میں نبی دے یاراں دے پیچھے نماز پڑھیے. کہ دے پیچھے نماز پڑھی عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ دے پیچھے نماز پڑھیے. 200 صحابہ اس نماز دے وچ کھڑے نے. حوالے دا ذمہ دار صحیح البخاری. فرمایا 200 صحابہ اس نماز دے وچ کھڑے نے. جدو عبداللہ بن زبیر نے والا زوالین آکھیا ہے تو 200 صحابہ نے بلند آواز دے وچ آمین آکھیا ہے. 200 صحابہ نے بلند آواز دے وچ آمین آکھیا ہے. صحیح البخاری دوویں حوالے. تے حضرت عبداللہ بن ربا کی آندے نے یارو اے جڑی آمین دعائیا کلمات نے. تے حضرت ابو ہریرہ اپنے امام نو آکھیا کردے سن امام جی والا زوالین پڑھیا جے اسی سارے آمین آکھاں گے. اللہ اکبر اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی ساری زندگی لوگاں نو دعوت دیندے رہے نے. اللہ اکبر اللہ. جدوں والا زوالین کہندے ہو فرشتے بھی تواڈے نال آمین کہندے نے. اللہ اکبر اللہ. اے پانچ ہو